من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله قال الله تبارك وتعالى في القرآن المجيد ان الله يحب الذين يقاتلون في سبيله بنيان مرصوص صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله واصحابه وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا نبی الملاحم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہ و جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ اللہ تبارک و تعالی کی حمد و ثنا اور حضور علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں اپنی عقیدتوں اور محبتوں کے اظہار کے بعد ایک شاعر ہے، وہ کہتا ہے کہ کہیں بھی ظلم کی تلوار سے ہرگز نہیں جھکتے، کہیں بھی ظلم کی تلوار سے ہرگز نہیں جھکتے، کسی بھی طاغوت کے سامنے اپنے سر نہیں جھکتے، اور ہمیں للکار قاسم ہیں، ہمیں شمشیر حیدر ہیں، ہم لبیک والے الحمدللہ، ہمیں محمد بن قاسم کے وارث ہیں، ہمیں محمد بن قاسم کے راستے پر ہیں الحمدللہ، ہمیں للکار قاسم ہیں، ہمیں شمشیر حیدر ہیں، ہمیں دشمن کے سینے میں گھپائے تیز خنجر ہیں۔ اور کہتا ہے کہ زبان اگلے گی حق بات چاہے وہ کٹ جائے، زبان اگلے گی حق بات چاہے وہ کٹ جائے، یہاں تک کہ عدو دین رستے سے ہٹ جائے۔ کہتے ہیں یہاں تک کہ خود دین دشمن خود رستے سے ہٹ جائیں لیکن ہم حق بات کرنا نہیں چھوڑیں گے۔ اور آگے کہتا ہے یہ سینے وہ جو لانگ مارچ میں ہمارے نوجوان گئے، تو شاعر نے بڑی خوبصورت بات کی، میں نے جو آیت پی اللہ خود قرآن میں یہ آیت جو پڑھی ہے نا، رب کہتا ہے ان اللہ یحب الذین یقاتلون، بے شک وہ لوگ جو اللہ سے پیار کرتے ہیں، یحب الذین یقاتلون، جو اللہ سے، وہ لوگ جو اللہ سے محبت کرتے ہیں، پیار کرتے ہیں، وہ کرتے کیا ہیں؟ یقاتلون فی سبیل، اللہ کی راہ میں لڑتے ہیں، تسبیحیں نہیں پھیرتے، لڑتے ہیں، تبلیغ نہیں کرتے، وہ لڑتے ہیں، یقاتلون فی، اللہ کی راہ میں لڑتے ہیں، کانہم بنیان مرصوص، اللہ قرآن میں فرماتا ہے کہ لڑتے کیسے ہیں؟ سیسا پلائی دیوار کی طرح جہاں کھڑے ہوتے ہیں پھر کھڑے ہو جاتے ہیں، پھر انہیں کوئی ہٹا ہی نہیں سکتا، کیوں؟ جو رب کہتے ہیں انہوں نے پہلے میرے دین کی مدد کی ہے، پھر میں ان کی مدد میں جو خود کر رہا ہوں، وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْ، اللہ قرآن میں فرماتا ہے جو میرے لیے، میرے حبیب کے لیے ماں باپ کو، اولاد کو، رشتہ داروں کو، سب کو چھوڑتا ہے، جب وہ مشکل وقت آئے گا نا اس پر وہ اکیلا کھڑا ہوگا، اللہ فرماتے ہیں پریشان نہ ہو، وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْ، ہم اس کے مشکل وقت میں جبریل کو بھیج کر اس کی مدد کریں گے۔ تو اللہ قرآن میں میرے وہ شاعر ہے، وہ کہتے ہیں یہ سینے صورت فولاد، جو ہمارے لبیک والے ہیں، یہ سینے صورت فولاد ڈٹ جاتے ہیں میدان میں، یہ سینے صورت فولاد ڈٹ جاتے ہیں میدان میں، خدا کہتا ہے خود بنیان مرصوص ان کو قرآن میں، کہتے ہیں خدا قرآن میں کہتا ہے کہ یہ جو ڈٹ جاتے ہیں نا، یہ سیسا پلائی دیوار کی طرح، اور اپنے خود قرآن نے کہا ہے۔ وہ آگے کہتا ہے کہ عدوب دین پر ہم بکھرے شیروں کی طرح جھپٹتے ہیں، عدوب دین دشمنوں پر، دین کے جو بھی دشمن ہیں نا ان پر لبیک والے کیسے جھپٹتے ہیں؟ کہتے ہیں عدوب دین پر ہم بکھرے شیروں کی طرح جھپٹتے ہیں، جھپٹتے ہیں، پلٹتے ہیں، پلٹتے ہیں، جھپٹتے ہیں، پلٹ کر پھر جھپٹتے ہیں۔ ہم الحمدللہ جو نظریات، جو راستہ ہمیں بابا جی بتا کر گئے،
उन्हीं रास्तों पर हमारे बड़े चल रहे हैं और उन्हीं के दम कदम से, उन्हीं की बरकतों से, उन्हीं के पीछे हम भी खड़े हैं अल्हम्दुलिल्लाह। और हमारी खुशकिस्मती है कि हमारी लाइन वो वाली है अल्हम्दुलिल्लाह। हम बाबा जी फरमाते थे ना, मुस्तनद रस्ते वही माने गए जिनसे होकर तेरे दीवाने गए, और लौट आए जितने फरजाने गए, ताब मंजिल सिर्फ दीवाने गए, वजीराबाद सिर्फ दीवाने ही गए। हाँ, उन्होंने जूतियां पाँव में जूतियां नहीं पहनी हुई थी, पाँव के अंदर छाले निकले हुए थे, लेकिन नौजवानों ने जब डॉक्टरों के पास गए पट्टियां कराने के लिए, वो जो थे ना छाले, उनसे पानी निकलवाने के लिए, जब उन्होंने पानी निकाला तो पूरी चमड़ी उधर गई पाँव के नीचे से। तो डॉक्टर ने पट्टी करके उसने कहा कोई 1-2 घंटे, कोई एक दिन बैठ जाओ ट्राले के ऊपर, रेस्ट कर लो। कहा नहीं, हम मन्नत मान कर रहे हैं कि लाहौर से इस्लामाबाद तक नामूस रिसालत के लिए पैदल चल कर जाना है। कहते ये पाँव खत्म हो जाए लेकिन हुजूर के नाम पर चल रहे हैं, कैसे हो सकते हैं? तो इसलिए हमारा जीना मरना, हमारा सब कुछ रसूलुल्लाह के लिए है। हम जीते भी हुजूर के लिए हैं, हम किसी से लड़ते हैं वो भी हुजूर के लिए, दीन के लिए। हमारी दोस्ती भी अल्लाह रसूल के लिए है, हमारी दुश्मनी भी अल्लाह रसूल के लिए है। तो इसलिए आज आप उठें, अपने बच्चों को कुरान पढ़ाएं, इस्लाम पढ़ाएं, दीन पढ़ाएं, अपने बड़ों की तालीमात पढ़ाएं, अपने बच्चों को, बड़े बड़ों के जो हमारे बुजुर्गान दीन थे उनकी सीरत पढ़ाएं, मोहम्मद बिन कासिम के बारे में बताएं, सलाहुद्दीन अय्यूबी के बारे में बताएं, तारिक बिन ज़ियाद के बारे में बताएं, उनको बताएं खालिद बिन वलीद के बारे में, उनको बताएं सैयदना सिद्दीक़ अकबर के बारे में, हज़रत उमर फारूक के बारे में, उस्मान गनी के बारे में, मौला अली के बारे में, सब के बारे में बताएं कि हमारे बड़े बड़े दरेर थे। और हमारे उलमा मिंबरों पर बैठकर ये तकारीर करते हैं, बुजुर्गान दीन भी करते हैं, हमारे उलमा भी, पीरान उज़ाद भी, और ये बताते हैं कि सहाबी जो हैं वो नमाज से नहीं बने। कहते हैं ना, सहाबी नमाजों से नहीं बनते। सहाबा को जो मकाम में सहाबियत मिला है ना, नमाज की वजह से नहीं मिला। सहाबा को जो मकाम में सहाबियत मिला है वो रोजे की वजह से नहीं मिला। सहाबा को मकाम में सहाबियत हज, ज़कात, जिक्र, अज़कार, दुरूद, तस्बीहां, ये वो, मस्जिद बना लेना, मस्जिद के अंदर पंखे लगवा के, मस्जिद के अंदर ये कलीन बिछाकर, सहाबी वो मकाम में सहाबियत नहीं मिला। मकाम में सहाबियत कैसे मिला? उलमा बताते हैं, आपने सुना, हमने उस्तादों से पढ़ा भी सही और सुना भी सही कि सहाबी जो हैं जिन्होंने ईमान की हालत में चेहरे मुस्तफा को देख लिया और ईमान की हालत में इस दुनिया से चले गए, वो सहाबी बन गए। इसमें और दूसरी तीसरी बात है ही नहीं, सिर्फ यही है कि जिन्होंने ईमान की हालत में हुजूर के चेहरे को देखा, बस। ऐसे भी सहाबा हमें मिलते हैं जो घोड़े पर सवार थे, हुजूर को देखा, कलमा पढ़ लिया, फिर शहीद हो गए। ना गुस्ल किया, ना वुजू किया, ना नमाज पढ़ी, ना कोई जिक्र अज़कार किया, सिर्फ चेहरे मुस्तफा देखा, कलमा पढ़ा, फिर शहीद हो गए। उन सहाबी के मकाम को कोई होश नहीं पहुंच सकता। कोई भी जितना मर्जी बड़े मकाम वाला हो, सहाबी के मकाम को नहीं पहुंच सकता। बताएं, सहाबी अगर नमाजों से नहीं बने तो मुसलमान अकेला नमाज पढ़ लेने से कैसे मुसलमान बन सकता? सिर्फ नमाज पढ़ लेना, रोजा रख लेना, हज रख कर लेना, ज़कात अदा कर लेना, दुरूद पढ़ लेना, जिक्र अज़कार कर लेना, दुरूद पढ़ लेना, ये सारी इबादत कर लेना, अल्लाह अल्लाह कर लेना, जी अपनी मनाजिल भी तय कर लेना, सिर्फ इससे अकेला मुसलमान बन सकता है? नहीं बन सकता। नमाज अच्छी, रोजा अच्छा, हज अच्छा, ज़कात अच्छी, मगर बावजूद इसके मैं मुसलमान हो नहीं सकता कि जब तक न कट मरूं शाह बतहा की हुर्मत पर, खुदा शाहिद है मेरा ईमान कामिल हो नहीं सकता। मौलाना ज़फ़र अली खान कहते हैं, मेरे पास नमाजें हो, रोजे हो, हज हो, ज़कातें हो, जब तक हुजूर के नाम पर मर मिटना ना हो तो ये कुछ काम भी नहीं आएगा। आज लोग नमाज पढ़कर हमें कहते हैं, ओ मौलवी तू सानू भी, जो नमाज पढ़ने आते हैं ना, अक्सर तो अल्लाह की राह में जुटते हैं, लेकिन कुछ होने जेड़े सवेरे तस्बीह फाड़ के ना बाहर निकलते हैं करके चीना, हाँ भी तू कौन है? मैं तो अल्हम्दुलिल्लाह 5 वक्त नमाजी हूँ। मैंने कहा जनाब, अगर अकेले नमाज पढ़ लेने से जान छूटती तो फिर सहाबा के टुकड़े ना होते, ना इमाम हुसैन का सर नेज़े पे चढ़ता, ना इमाम हुसैन बच्चों को लेकर मैदान करबला में जाता। अगर नमाज से सिर्फ जान छूटती होती। आप ये मत समझे कि आप मस्जिद में नमाज 5 टाइम पढ़ते हैं, आप भी मस्जिद के अंदर कलीन बिछवा लेते हैं, एसी लगवा के देते हैं तो आप जन्नती बन गए। हुजूर की इज्जत पर हमले हो रहे हैं। नमाज तो 5 बार फर्ज है, हुजूर की इज्जत पर, नामूस रिसालत पर पहरा देना हर सांस पर फर्ज है, हर सांस पर फर्ज है। ये फर्ज तो अदा करते हैं, वो फर्ज किसने अदा करना है? इस चीज को छोड़कर पूरी उम्मत आज किस तरफ लग गई? पूरी दुनिया के अंदर दीन लुट रहा है। फिर हमें आकर कोई कहे कि मौलवी साहब मिंबर पर बैठकर अब सियासी, मौलवी अब सियासी हो गया। अब बात जी क्यों? जो मुझे बताएं, कुरान के अंदर नमरूद का जिक्र नहीं है? नहीं है।
فرعون کا ذکر نہیں ہے؟ نہیں ہے؟ ظالم حکمرانوں کا ذکر نہیں ہے؟ ہے کہ نہیں ہے؟ 2 نمبر لوگوں کا ذکر بھی ہے نا، حق والوں کا بھی ہے۔ نمرود کے مقابلے میں ابراہیم علیہ السلام کھڑے ہوئے، ہم نے کیا کہا کہ میں دربار میں بیٹھ کر اپنا کام کرتا ہوں، تو اپنی نظام چلا، یہی کہا تھا؟ نہیں۔ ابراہیم علیہ السلام کے ساتھ لاکھوں لوگ تھے، لاکھوں مرید تھے، ہزاروں تھے، کوئی سینکڑوں میں تھے، کوئی درجنوں میں ہو۔ ابراہیم علیہ السلام تنے تنہا تھے، اکیلے، اور نمرود کی حکومت کسی ایک ملک میں نہیں تھی، پوری دنیا میں اس کی حکومت تھی، پوری دنیا میں اس کی حکومت تھی۔ نمرود کے مقابلے میں آنکھوں میں آنکھیں ڈال کر اکیلے ابراہیم علیہ السلام تنے تنہا کھڑے ہو گئے اور کلمہ حق ادا کیا۔ آج ہم ابراہیم علیہ السلام کی سنت تو ادا کرتے ہیں، قربانی والی، جس سے ہمارا دل راضی ہوتا ہے۔ آپ نے جو نمرود کی آنکھ میں آنکھ ڈالی، ظالم کی آنکھ میں آنکھ ڈالی، وہ ابراہیم علیہ السلام کی سنت کس نے ادا کرنی ہے؟ وہ ابراہیم علیہ السلام کی تعلیمات نہیں ہے، وہ کردار ابراہیم کس نے ادا کرنا ہے؟ کہ دین پر وقت آیا تو ابراہیم علیہ السلام نہیں کودے آگ کے اندر، کودے نا، چھلانگ لگائی نا، پختہ ہوتی ہے اگر مصلحت اندیش ہو عشق اگر مصلحت اندیش تو ہے خام ابھی، بے خطر کود پڑا آتش نمرود میں عشق، عقل ہے مہر تماشائے لب بام ابھی۔ عقل جو ہے وہ سوچتی ہے، اوے مولویوں نہ رلے تے ٹنگے جاؤں گے، اوے مولویوں نہ لبیک دے نعرے لائے تے میرا بھی لسٹیٹ نہ آ جائے گا، دیہات کوئی مینو بھی لگے گی تو میرے گھر بھی ڈالا آ جائے گا۔ عقل تو یہ کہتی ہے، لیکن عشق کہتا ہے کوئی مسئلہ نہیں۔ جب آپ میں کوئی ڈکیٹی کے لیے جاتا ہے، کوئی زنا کے لیے، کوئی شراب کے لیے، کوئی عمران کے لیے، کوئی زرداری کے لیے، کوئی نواز کے لیے، کوئی کاف کے لیے، کوئی گدر کے لیے، کوئی لومر کے لیے، اور یار ہم محمد عربی کے لیے جا رہے ہیں تو یہ کوئی انشاءاللہ حضور کے دین کے لیے اب کھڑا ہونے آیا، ہمیں کوئی آ کر نہ سمجھائے دین، جس کو منہ دھونا نہیں آتا وہ ہمیں دین نہ سمجھائے۔ مولوی صاحب، مولوی دیکھو آج بھی زمین پر کھڑے ہیں، امریکہ دیکھو چاند پر پہنچ گیا ہے، مولوی ترقی کرنا ہی نہیں چاہتے، یہ پاکستان کو اوپر لانا ہی نہیں چاہتے۔ یہ دیکھو امریکہ وہ کتنی ترقی کر گیا، چاند پہ پہنچ گیا، میں کہ امریکہ آج پہنچے ساڑھے آقا مولا 1400 سال پہلے چاند کو خود نیچے اتار لیا تھا، اے آج اتنے پہنچے، ہمارے آقا نے خود نیچے اتار لیا تھا، اشارے سے چاند کو چیر دیا، چھپے ہوئے خور کو پھیر دیا، گئے ہوئے دن کو عصر کیا، یہ تاب و توان تمہارے لیے، اصالت کل، امامت کل، سیادت کل، ولایت کل، حکومت کل، اس میں تو سب کچھ ہے، ساری سیاسی، یہ تو شعر ہی سیاسی ہے، سارے شعر ہی اعلیٰ حضرت نے سیاسی لکھ دیا۔ امامت کسے کہتے ہیں؟ لیڈرشپ کرنا، یہ امامت کی گل اعلیٰ حضرت نہیں کہہ رہا۔ علامہ اقبال نے کہا نا، قوم کیا ہے، قوموں کی امامت کیا ہے، اسے کیا جانے بیچارہ 2 رکعت کا امام۔ وہ کہتا ہے جس نے صرف نماز کے اندر ہی کہنے میں یہ امامت ہے، اسے کیا پتا امت مسلمہ کو کیسے چلانا ہے، اس کی لیڈرشپ کیسے کرنی ہے، اس کو کیسے، امت کو کیسے سنبھالنا ہے، اس کو کیا پتا، جو صرف نماز تک کھڑا ہے۔ اعلیٰ حضرت فرماتے ہیں اصالت کل، امامت کل، سیادت کل، ولایت کل، حکومت کل۔ حکومت کس کی ہوتی ہے؟ سیاسی لوگ حکومت نہیں کر رہے، جو لوگ ہمیں آ کر کہتے ہیں یہ تو اعلیٰ حضرت میں پرنٹ چھاڑ دو، یہ اعلیٰ حضرت بھی سیاسی ہو گئے، اور آج اعلیٰ حضرت ہو گئے نا، جن لوگوں کو پریشانی ہے کہ مولویوں کا سیاست سے کام نہیں، اعلیٰ حضرت لکھ دیتے اصالت کل، سیاست کل بھی، اصالت کل، سیاست کل، سیادت کل، ولایت کل، حکومت کل، خدا کے یہاں تمہارے لیے، جنا میں چمن، چمن میں سمن، سمن میں پبن، پبن میں دلہن، سزائے مہن پہ ایسے منن کے امن و امان تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان، چنین و چنان تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان، ہم آئے یہاں اٹھے بھی وہاں، عطائے عرب جلائے کرب فیوز
अजब बगैर तरफ ये रहमत रब है किसके सबब बरब जहां तुम्हारे लिए। सब कुछ हुजूर के लिए, हम हुजूर के लिए, जमीन हुजूर के लिए, ज़मा हुजूर के लिए, मकान, हमारी ज़बान, हमारी जान, सब कुछ हुजूर के लिए। तो निजाम नहीं, सब कुछ हुजूर का हो, निजाम अमेरिका का हो, सब कुछ हुजूर का हो, निजाम यूरोप में चल रहा हो, सब कुछ हुजूर का हो, यहाँ पाकिस्तान बनने के ये जो 70,000 माँ बहनों ने इज्जतें लुटवाई, 20 लाख मुसलमानों ने कुर्बानियां दी, कायदे आज़म के लिए दी थी। कायदे आज़म रहमतुल्लाह अलैह के कहने पे दी थी, उनके लिए दी थी। पीर सैयद जमात अली शाह साहब के लिए दी थी, पीर सैयद दीदार अली शाह साहब के लिए दी थी। अल्लामा इकबाल ने कहा था मुसव्विर पाकिस्तान की कुर्बानियां तो तब दी थी। ये इतने लाखों मुसलमानों ने कुर्बानियां इसलिए दी थी कि कायदे आज़म ने नारा लगाया था पाकिस्तान का मतलब क्या, दस्तूर रियासत क्या होगा, मोहम्मद रसूलुल्लाह। ये नारा लगा तो पाकिस्तान बना। जब ये बना, कायदे आज़म ने वोट खुद इस कलमे के नाम पर लिया, कलमे के नाम पर कायदे आज़म ने दीन के नाम पर वोट लिया। आज हम बात करें तो कहते हैं मौलवी सियासी हो गए। मैं कि तू पाकिस्तान से निकल जा, कायदे आज़म ने तो पाकिस्तान को सियासी होकर बनाया, नहीं बनाया। पीर जमात अली शाह साहब ने फरमाया था, आप भी कहते हैं मौलवियों का सियासत में काम नहीं, तुसी अपना काम करो, नहीं मैं आप पहले साहब में खड़े हुए, कायदे आज़म के साथ खड़े हुए, और आपने मुरीदों को कहा 10 लाख मुरीद थे। पीर सैयद जमात अली शाह साहब ने फरमाया मेरे 10 लाख मुरीदों में से 9,99,999 मुरीद वोट दें कायदे आज़म को, और एक ना दे तो मैं उसे मुसलमानों को कब्रिस्तान में दफन भी नहीं करूंगा। आज हमने सिर्फ दीन समझ लिया, बस सारे मौलवी साहब सीधा सीधा दीन बयान करें, सीधा सीधा। भाई हलवा खाना सानू दसो कि क्या में खाई जाए। मैं चीचा वतनी गया वहां पर कपड़े दर्जी से सिलवाने के लिए, तो मुझे उस दोस्त ने कहा, उसने कहा कि शाहजी जुकाम है मुझे। मैंने कहा यार मुझे एक दोस्त है हमारे शूरा के, मेरा भी जुकाम नहीं खत्म होता, तो उन्होंने मुझे कहा नारियल का तेल पी लो तो ठीक हो जाएगा। मैंने कहा 3 चम्मच पिए अब तक ठीक हूँ, महीना हो गया। तो उसने कहा तेल मुझे भी मंगवा दे, गाड़ी में पड़ा था, मैंने उठाकर उसको दिया। अब जब तेल दिया तो उसने बोतल खोली, पीने के लिए चम्मच नहीं था। क्या नहीं था? वहाँ एक मौलवी साहब बैठे थे, उन्होंने फौरन जेब में चम्मच कर दिया। मैं भी आप ये हंसने वाली बात नहीं है, वाकई खुदा की कसम जेब में हमने चम्मच तो रखा, लेकिन रसूलुल्लाह ने तलवार रखी थी, वो भूल गए। जिन हाथों से हुजूर ने मिसवाक किया था, उन्हीं हाथों से मेरे आका ने तलवार भी चलाई थी। जिन हाथों से हुजूर ने दुश्मन के लिए चादर बिछाई थी ना, उन्हीं हाथों से काफिरों की गर्दनें भी उतारी थी। हाँ ये हम भूल गए। हमने कहा बस जी खीर पका लो, हलवा खा लो जी, चावल ये तो बाबा जी आए ना। वैसे भी जिस बंदे ने सारी जिंदगी अंग्रेजी मुर्गी खाई हो ना, उसे देसी तो कहते खाली कच्ची है, अभी कच्ची है। असल में उसके दांत काम करना। बाबा जी फरमाते थे ना शेर ਨੂੰ सारी जिंदगी खवाओ घा, ते फिर उन्हें जो खवाओ ना गोश्त तो कहते दान दो मेरे बहन घास होने में ऐसे नहीं खा सकता। जिन्होंने सारी जिंदगी अंग्रेजी दीन सुने हुए, हलवे खाने के तरीके, उनको नबी के निजाम की बात करो, तलवार की बात करो, काफिरों की गर्दनें उतारने की बात करो, उनको वो हजम तो नहीं होता ना। जो लोग चावटा खाते हैं उन्हें देसी दो तो कहते बदबू आती है, ऐसे ही है ना देसी से। इसलिए सारी जिंदगी हमने सुना अंग्रेजी दीन, हाकिमों को राजी करने वाला दीन, बाबे ने आकर बताया खालिस दीन। अब लोगों को वो हजम नहीं होता। अब वो हजम आना तो जरूर है मेरे आका का दीन। क़यामत से पहले मेरे आका ने फरमाया, खुद फरमाया, हमारी बात नहीं है, हुजूर ने खुद फरमाया कि क़यामत से पहले पूरी दुनिया पर इस्लाम आएगा। दीन आया, दीन आया। बड़े लोगों ने अब लोगों को बड़ी परेशानी तो होती है। तो यार देखो मौलवी साहब मिंबर पर बैठकर सानू तो इजाजत नहीं, असी के मिंबर पर बैठ के अपने सियासी लीडर की गल करिए। उन्हें मौलवी असल परेशानी उनको अपने लीडर की है, उन्हें नबी के निजाम की नहीं है। उन्हें दीन असल हुजूर ने फरमाया ना क़यामत वाले दिन, क़यामत वाले दिन पंजाबी क़यामत वाले दिन हुजूर ने फरमाया 3 किस्म के लोग आएंगे। कितने? एक सवारी में सवार होंगे, दूसरे पैदल चल रहे होंगे, तीसरे मुंह दे नाल टुर रहे होंगे। साहबा ने अर्ज की या रसूल अल्लाह मुंह नाल कैसे टुरेंगे? हो सकता है
حضور نے فرمایا میرے صحابہ جڑا رب کناں نال ٹراندا ہے وہ منہ نال بھی ٹرائے گا. صحابہ نے عرض کی رسول اللہ منہ نال کیوں ٹرن گے؟ حضور نے فرمایا وہ جڑے دین دشمن سن نا اسلام کے خلاف گلاں کرتے سن. اے مولوی دیکھو یہ کوئی بات ہے انہوں پتہ نہیں دین دا. میں کہ تینوں بیٹا پتہ ہے تے پتر جوان وہ ہوندا ہے آئین جوان مرداں. جوان مردوں کا یہ قانون ہے, یہ نام مردوں کا نہیں. وہ نام مرد ہوتا ہے جو باہر جا کر کہتے ہیں مولوی ایویں لگیا ہوا سی. مرد وہ ہوتا ہے جو یہاں کھڑا ہو کر ہماری آنکھ میں آنکھ ڈال کر ہمیں دین سمجھائے. وہ مرد ہوتا ہے. ہاں وہ مرد ہوتا ہے, وہ مرد نہیں ہوتا. آئین جوان مرداں, آئین جوان مرداں. حق گو یہ بے باکی, بے باک ہو کر ہم سے کھڑا ہوتا ہے. لیکن ایک گل یاد رکھی, کھڑا ہوئیں گے نا تو 6 کلمے میں پہلے سنا جنہیں 6 کلمے نہ پڑھنے ہیں تو وہ کھلو گے ملتی نہ سمجھا وے. اور استنجا تو جنہیں دھونا تو پتہ نہ ہو استنجا کیویں کری تھا. سردیاں کیویں تے گرمیاں کیویں, مرد کیویں تے عورتاں کیویں کرتی ہیں, انگلیاں کیسے رکھی جاتی. وہ کھلو کے مینوں تے نہ سمجھا وے نہ. وہ مینوں نہ میرے نال وہ کھلو کے جنوں پتہ ہوئے کبھی مولوی سیاسی ہو گیا بھی آپ مرد ہیں. اگر آپ جوان ہیرے تو سانت مرد ہیں آپ تو جناب کھلو 6 کلمے بھی سناو تے قرآن نے کوئی 10 سورتاں بھی آخری سناو تے قرآن چلو ناظرہ پڑھ کے بھی سونا سناو. ختم تے جانن کو کھانی دے او بڑے جڑے ہونے نا ایم این اے ایم پی اے دے چاپلوسر علاقے دے پھر بڑے بن جانے او پھر جانن کو کھانی دے. انہاں نے قرآن تے پڑھنا نہیں آندا, ہن سب سپارہ آ جاندے اگے. ہن پریشان پڑھیے کیویں؟ او پھر ایویں کھول کے بیٹھے رہنے 2 گھنٹے بعد اوتھے ہی صفحہ کھلیا تے اوتھے ہی بیٹھے. جنہاں نوں ویکھ کے قرآن نہیں پڑھنا آندا وہ کھلو کے سانوں دی نہ سمجھان. قرآن رب نے دسیا ہے, رب نے کہا حاکم کہو جہا ہونا چاہیے ہے. جڑے کہیں مولوی سیاسی ہو گیا وہ قرآن پڑھنا چھاڑ دیں. میں نے دسو سورہ یوسف وچ نہیں ہے سارے معاملات کہ یوسف علیہ السلام نال کی ظلم ہویا, جیل وچ کیویں گئے تے پھر آپ حکمران کہنے بڑے نہیں ہیں. سورہ یوسف بھی سیاسی ہے, انہیں چھاڑ دے. وہ قرآن نمرود کا ذکر ہے انہیں چھاڑ دے. کیوں جو پھر نمرود کا جو ذکر آئے گا وقت نمرود تے پھر نسل دے نمرود بھی چلی ہے, نسل دے ابو جہل دی بھی چلی ہے, نسل یزید دی بھی چلی ہے, نسل حسین دی بھی چلی ہے, نسل مولا علی دی بھی چلی ہے, نسل سیدنا صدیق اکبر دی بھی چلی ہے, عثمان غنی دی بھی چلی ہے, عمر فاروق دی بھی چلی ہے. نسلیں تے ساریاں دیاں, لیکن گل یہ ہے کہ کیڑا کینے نال کھڑا ہے اے پتہ لگے گا. انشاءاللہ رسول اللہ دا دین آنا ہے. امریکہ دے نال تسی پوری دنیا نوں نہیں رلا لو. سارے پٹھے ہو کے سجے تے تسی لا نہیں سکے نا, سیدھے ہو کے زور لا لیا. ہن پٹھے ہو کے بھی زور لاؤ, حضور دے دین نوں تسی نہیں روک سکتے. مولوی نہیں آنا تے افغانستان میں تواڈے پیو ہیں. مولوی جے سن جتھے جاؤ مولویو گل تو بھی ٹھیک ہے, لیکن انہاں نے مولویوں نوں آن نہیں دینا. یہ آن نہیں دیں گے. میں کہ تو ٹھیکہ لیا ہے, ساڈا کام ہے اگرچہ بٹھیں جماعت کی آستین مجھے حکم اذان لا الہ الا. ساڈا کام ہے حضور دے دین دی گل کرنا. تے جدوں گل کریں گے تو رب مدد نہیں کرے گا. رب خود کہنا ان مع العسر یسرا فإن مع العسر یسرا. ایک مشکل آئے گی ساڈے لبیک تے کتنی مشکلات آئیاں. اسی رب کو کر یاد ہے سان روٹی دے فلاں او تے مالک دیندا ہے نا. اسی کہے یا اللہ انہاں مشکلات دے بدلے انعام سانو دین مصطفی دی شکل دے دے. جب دین آئے گا حالت ایسی بے سر سامانی دی حالت لانے ہیں, نہتے ہیں, ہزاروں دی فورسز گولیاں سب کچھ چل رہا سی. اسی نہتے ساڑھے ہتھے بھی کچھ نہیں. جب رب سانو طاقت دے, رب جب طاقت دے گا سانو تو پھر رب سانو موقع دے گا کشمیر جانے دی. پھر رب سانو موقع دے گا کشمیر تے پھر اسی کالی ہاتھ تے نہیں جاواں گے. حالی تے اسی کالی ہاتھ تے تانوں لمیا پایا ہویا. تو جب ساڑھے ہاتھ تے جا گیا تو پورے کفر نوں اسی انشاءاللہ لمیا پا لینا ہے. ساڑھے قائدہ کے اسی بیت المقدس جمعہ پڑھنا ہے انشاءاللہ. اسی دہلی دی جامع مسجد واپس لینی ہے انشاءاللہ. اسی بابری مسجد پھر بنانی ہے انشاءاللہ. اسی ڈاکٹر عافیہ صدیقی بھی چھڑانی ہے انشاءاللہ. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. تسی جڑے لوگ اسلام دے خلاف گلاں کرتے ہیں نا, تواڈے سارے نالوں میرے نالوں بھی چنگی ہے ڈاکٹر عافیہ صدیقی. یارو دھی ہو کے 18 سال تو اسلام تے پیرا دے رہی ہے.
دیو کے 18 سال تو ایتھے 1 مہینہ جیل ہوئے تے کہنا نہیں وہ دیو کے کدی نہیں جھکی تے ایتھے تے اپنے دی جیل اور غیروں دی جیل پئی ہے کدی سوچے اسی یار دیو کے یار اسلام دے پہلا دیوی 18 سال اج تک کوئی گل ہو جائے نہیں ہے کہ آگے صدیقی کیا ہوئے مینوں معافی دیو خدا دے نام نال مینوں معافی دیو مینوں چھڈو جو شرط کہندے ہو میں پوری کر دیاں لیکن مینوں چھڈو سنیا اج تک نہیں لو دیو کے ڈٹی ہوئی ہے تے اسی تے مرد ہاں پھر بھی اسی دین جنوں بھی چلے گئے ہوں مردوں دی اپنی شان ہے نا اسلام واسطے کھڑے ہو اسلام دے تے پہلا دے اوکھا ویلا آ جاندا تے کچھ نہیں ہوندا وہ ہویا کچھ آزمائش تے آندے نا عبدالستار خان نیازی رحمۃ اللہ علیہ نے تے پھانسی دی سزا بھی دے دتی گئی تھی کال کوٹھڑی بھی بند کر دیتا سی تے اس بعد پھر رب ہے نا پھانسی دے پھندے تو بھی واپس لے آندا ہے مالک ہے نا عبدالستار خان نیازی صاحب آئے واپس تے اے ہے کسے دے چاہن نال کچھ بھی نہیں ہوئے گا ساڈے قائد نے فرما دیتا ہے اسی کوئی حکومتاں الٹان تے پچھان دے اسی کرنے اسی دا مزے رسالت دے پہلے واسطے ہے ساڈے مقصد ہی نہیں ہے یالے کہ لوگ کہنے اقتدار مقصد نہیں ساڈا مقصد دین مصطفیٰ ہے اور تسی لے آو تواڈے چ بھی کوئی کھڑا ہویا تے اسی او دے پیچھے کھڑے ہو جاسی بابا جی فرماندے سن اسی مولوی نہیں لے آنے دین تک تو لے آنا ہے یہی ہے ساڈی تحریک ہے کہ الحمدللہ ہے نہیں کوئی 90% جوان ہے تے ویسے جڑے 10% بڈھے ہیں وہ بھی جوان ہیں وہ بھی جوان بابے بھی جڑے نال پیدل ٹر رہے سن لبیک تے نعرے سائیکل لے کے ٹر رہے سن بابے تے اے صدیاں بعد قرون اولا دی یاد تازہ لبیک نے کیتی ہے صحابہ دی یاد تازہ اے کوئی سوچ بھی نہیں سکدا خدا دی قسم بابا جی کہندے سن کہ لوگ گلاں بڑیاں کردے ہیں لیکن ایک شل دے سامنے کوئی کھلو نہیں سکدا اے لبیک والے ہیں جڑے ہزاراں شلاں دے گولیاں دے سامنے سینہ تان کے کہندے رہے لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت من سبا نبی جان فقلو نوجوان ساڈے ہر کسی دے کوئی ایک نوجوان نے ہو جائے نہیں ملا جڑا زخمی ہویا ہوئے جندی گئی گولی پیچھے لگی ہوئے سب دی جواناں دی گولیاں سینے تے لگیاں کوئی تے لگی کوئی تے لگی کوئی تے لگی تے اج اسی اس رستے نو حالی تک لوگ پتہ کرنا کی کر رہے ہیں دیکھو جی ساڈے اپنے بھی ہجے تک بھی تانوں تحریک لبیک دے قائد تے اعتماد نہیں ہوئے یہ پتہ نہیں وہ اتحاد کر لیں گے یہ ہو جائے گا ہم اتحاد کرنے لگے یہ گلاں یار حالی بھی سانو اپنے قائد تے اعتماد نہیں انہاں گلاں تو باہر نکلو واپس آؤ جدو بابا جی جڑا رستہ سانو دے گئے ساڈا قائد اس رستے پہ کھڑا ہے انہوں نے بتایا اتحاد کسی ظالم نال اتحاد ہونا ہی نہیں ایک گلنا تسی چھوڑ دے وہ حضور دا دین پڑھو اپنے بچیاں نو تعلیمات دسو بڑیاں دی غیرت دیواو غیرت آئے گی تے کچھ ہوئے گا اس تو علاوہ جو مرضی کرتے رہو نمازاں روزے کچھ بھی نہیں علامہ اقبال کہتے ہیں نماز رکھو ذکر و فکر و صبح و گاہی میں اسے اور پختہ تر کر دو مزاج خان گاہی میں اسے علامہ اقبال کہتے ہیں انہوں نے صبح شام اللہ دے ذکر چلاؤ انہوں نے خان کہاں بڑھا کے دے دے درباراں دے بیٹھ کے نظرانے لویں لیکن رسول اللہ دے نظام دی گل نہ کریں صلاح الدین ایوبی دی غیرت دی گل 4 سال تک سلطان صلاح الدین ایوبی مسکرائے نہیں کتنے 4 سال تک کسی نے پوچھے جناب تسی مسکراندے کیوں نہیں ہو فرمایا بیت المقدس یہودیاں کے قبضے چ ہوئے دیکھ ہنستے کیوں 4 سال تک نہیں مسکرائے اگر کسی دی مرلہ زمین پہ قبضہ ہو جائے لوگ بندوق نہیں چاہ رہے چاہیں گے نہیں چاہتے مرلہ زمین کی خاطر بندوق چاہنا جائز ہوئے تو کشمیر دی بچیاں دی خاطر بیت المقدس دی خاطر مرلہ زمین دی خاطر تانوں غیرت بھی آ جاندی ہے تے بیت المقدس واسطے کدی غیرت آئی کسی نے اج جتھے پاکستان میں جاؤ جتھے بھی نواں نظام نویں راہ سانوں کوئی نہ دسے جتھے مرضی جاؤ گجرات وچ بھی ہیں پاک پتن وچ بھی ہیں او شریف وچ بھی ہیں اور علاقے وچ بھی ہیں صحابہ دیاں قبراں ہیں پاکستان دے وچ جس قبر تے جاؤ نا صحابہ دی جس صحابی دی قبر تے جاؤ اوتے جا کے پوچھو کہ اے صحابی ایتھے کیویں آئے ایتھے کیویں آئے تے کسی نے سنیا کسی نے کہا نماز پڑھتے تھے سنے کہ تسبیحاں پڑھتے تھے دین کی تبلیغ کرتے تھے سنے جس صحابی دے بارے جا کے پوچھو نا وہ کہنے لڑتے تھے آگے شہید ہو گئے صحابہ لڑتے تھے تک پہنچائے آج امت تلوار میں چھوڑ دے ہے طواف حج کا ہنگامہ اگر باقی تو کیا کند ہو کے رہ گئی مومن کی تے گئے بے نیام علامہ اقبال کہتا ہے اگر طواف کعبہ لگے ہویا تو کی ہو گیا مومن دے ہاتھ تلوار تے نہیں نہ رہی نا کشمیر دے بچیاں تے لٹ رہی ہیں نا
فلسطین تے لٹ رہا حضرت خالد بن ولید دی دربار دے اوتے انہوں نے بم مار دیتا صدام حسین عید علیہ دن انہوں نے پھانسی چاڑ دیتا یہ آپ پورا وہ تباہ و برباد کر کے چلے گئے پورے دسو نا ایک طرف جو کہنے ساڑے کو لاؤ امریکہ ہے جانن مسلمان ساڑے امریکہ ہے جانن اتھے جا کے عیسائیاں نو یہودیاں نو مسلمان کر دیں نا ایویں ہے کہ نہیں یورپ ہے جانن اتھے جا کے مسلمان کر دیں کدی امریکہ نے اتھے انہوں نے روکے یورپ نے روکے ہندوؤں نے روکے اچھا ایک طرف سے مسلمان کرنے دینے ایک طرف اپنے ملک کے جگہ بھی دینے چرچ دے کے ایلو مسجد بناؤ اور دوسری طرف صدام حسین پھانسی بھی دے دینے یہ سوچے کبھی اسی کی ہوئے اسی سوچے کہ عراق پورا تباہ کر دے رہے ہیں ایک طرف سے مسلمان کرن دے رہے ہیں اور ایک طرف شام میں بمباری کر رہے ہیں ایک طرف سے مسلمان کرن دے رہے ہیں اور دوسری طرف افغانستان پورا کھنڈر بنا کے چلے گئے اے سوچے اسی کبھی انہوں نے پریشانی واللہ تھوڑی نمازاں تو نہیں ہے یہ بش نے کہا سی یہ یوٹیوب دے اوتے بیان کیا ہے 2007 تک دیتا سی انہیں بش نے امریکہ دے صدر نے انہیں کہا سی ہمیں آپ کی نمازوں سے مسلمانوں کی نماز نال سانو کوئی پریشانی نہیں پڑھیں نماز سانو روزے نال پریشانی کوئی نہیں پڑھیں رکھیں روزے حج کریں زکاتاں دیں ذکر کریں درود پڑھیں جہاد کی گل نہ کریں حاکمیت کی گل نہ کریں مسلم شریف دی حدیث ہے جیڑا مسلمان ہوئے مسلمان ہوئے صحیح مسلمان دے دل ایک جہاد دی قدر تڑپ بھی نہ پیدا ہوئے کہ یا اللہ موقع دے میں بھی تیری راہ شہید ہوں لڑ دیں حضور نے فرمایا منافق ہو کے مرے گا جیسے دل میں آیا بھی نہ کہ یا اللہ مینوں بھی موقع ملتا میں بھی جہاد کرتا دے جڑے جہاد کر دیں الحمدللہ سانو آ گئے ہیں لبیک والو تسی باتیں کرتے ہو تو کرو نا جاؤ جہاد میں کہ ہن بھی تے جہاد ہی کرنا یہ ظالم حکمران دے اکھاں کنے پائیاں ہوئی ہیں ساڈے لیڈراں پائیاں ہوئی ہیں لبیک والے نے پائی ہوئی ہیں ہر گلی دے فرعون نمرود دی اکھے کاکے نے پائی ہوئی ہے پہلے دے سننا ایک ایک علاقے ایم این اے ایم پی اے فرعون سننا ساڈے مقابلے کھڑے ہو گئے فرعون بن کے ہن جدوں بلدیاتی الیکشن آنے تم ہر گلی فرعون نمرود لڑا ہے ہاں یہ تسی تیاری کرو یہ تنظیم سازی مضبوط کرو این نہیں صرف جلسیاں نال گلاں نہیں ہونیاں جدوں تک تسی اپنے آپ کو مضبوط نہیں کرو گے نا تنظیم سازی نہیں کرو گے اپنے بازو نہیں بڑھاؤ گے اپنی ٹیمیں نہیں بناؤ گے اور اس وقت تک انہوں نے مقابلہ نہیں ہونا صرف جلسیاں نال نہیں ہونا اپنے آپ کو بھی مضبوط کرو اپنی تنظیم سازیاں بھی کرو تحریک لبیک یا رسول اللہ کو اور مضبوط کرو ہن تے لوگ بڑے بڑے آ رہے ہیں نہیں آ رہے تو تسی مضبوط اور ہوگا کہ تے اور نہیں آنا ہے اذا جاء نصر اللہ والفتح فتح دے دن دے آنا ہے نا سارے ہیں تو اس وجہ تو اپنے آپ کو مضبوط کرو انشاءاللہ پاکستان میں نظام مصطفیٰ آئے گا ضرور آئے گا انشاءاللہ ضرور آئے گا اور اسے لے آویں گے رب نے کوئی ساری قسمت ہے کہ اور کوئی 27 سال تے ہو گئی کوئی اور 31 سال لکھی ہوئی ہے تو یہ تے گل ہی نہیں انشاءاللہ رب موقع دیتا تو امریکہ نے بھی ٹنگ دے گا انشاءاللہ رب موقع دیتا تو پوری دنیا دے کفر نو بھی کریم نال ٹنگ دے گا انشاءاللہ سارے نشان بھی کریم ہے پتہ ہے نا تانوں دو قسم دی بے ایمان اینڈے جا کے نا دو قسم دی بات نہیں کریم او ایک ہوندی مٹی چاہن والی ایکسیلیٹر تے دوجی ہے ٹنگن والی ساڈی مٹی چاہن والی نہیں ٹنگن والی ہے ہاں ساڈی ٹنگن والی ہے تے یہ سارے نشان تسی یاد رکھنا ہے کی ہے تحریک کا کام بھی کرنا ہے حضور نے فرمایا میرے آقا کا فرمان ہے حضور نے فرمایا قیامت والے دن حضرت آدم تو لے کے قیامت تک جتنے بھی لوگ ہوں گے سارے نبیاں دی امت اللہ کے جتنے لوگ جنت جان گے نا انہاں جنتیاں دیاں صفاں 120 ہون گے کتنیاں ہر صف دے اندر ارباں لوگ ہوں گے حضور نے فرمایا میرے امتیاں دیاں صفاں 80 ہون گے 80 صفاں میری امت دیاں ہون گیاں انہاں 80 صفاں ایک منافق کھڑے ہون گے منافق غدار مخبر ممتاز قادری نوں پھانسی دین والے آسیہ ملونہ نوں چھڈن والے سکھاں دے گردوارے بنان والے جی مندر دی تعمیر کرن والے 1 ارب 38 کروڑ روپیہ مندراں نوں دین والے کدی مسجد دے واسطے ایم پی نے ٹوٹی دے پیسے دتے جنہاں مسجد دے واسطے ٹوٹی دے پیسے نہیں دیتے تو انہاں کیوں امید رکھتے ہو کہ پاکستان دے نظام اچھا لے آن گے
انہیں کیوں اسی امید رکھتے ہیں جنہوں نے مسجد واسے کبھی 10 روپے بھی نہیں دیتا یار مسجد بل دے تے ٹی وی دا ٹیکس بھی لگیا ہوا ہے کہ مسجد ٹی وی چل رہی سی اوتے بھی پیسے دیو مسجد دے بل ہوندا ہے تہاڈی پتہ نہیں ہوے نا ساڑے پاسے ہوندا ہے ایتھے بھی ہوندا ہے اچھا پھر بھی کون سمجھ نہیں یار دیکھو کہ یار اتنی حکومت ظالم بیٹھن کے مسجد میں کیڑی ٹی وی چل رہی ہے یار مسجد میں کیوں چاہیے تے سی ہن تانوں نہیں پتہ اے جڑا انہاں نے سکھاں دا گردوارا بنایا ہے وہ کسی کنجری نے جا کے نا اتنے تصویر بنائی ہے گردوارے جا کے بنائی ہے تصویر کسی کنجری نے اس گردوارے تے ڈبو نو اتنے درد ہو گیا ڈبو نے کہا بھی یہ سکھاں دی جڑی ہے عبادت گاہ ہے اس کی تمہیں تعظیم کرنی چاہیے سارے دل دکھ گئے کہ تسی جڑے نا بھی کنجری اتنے جا کے ہس کے اتنے کوئی جی کنجری کی تصویر ہس کے کیوں ہوئی ہے مطلب وہ گردوارے جاندی تے حیا نال جاندی تے اس دے برعکس پچھلے سال ڈبو نے کی کیتا مسجد میں دیکھا انہاں نوں سکھاں دے گردوارے دا درد ہے مسجداں دا درد ہی نہیں ہے لاہور بہاولپور تو کھانے وال 100 کلومیٹر دا روڈ بنیا ہن اس سال کو 1.5 سال ہویا ہے ہن بنیا اس روڈ دے ڈبل روڈ بنے اس روڈ دے درمیان سینکڑوں مسجداں سن انہوں نے روڈ دی خاطر ساری مسجداں ڈھا دتی اور شوجہ آباد دے علاقے دے وچ میں نیٹ تے تسی ویکھو یا میرے نال کوئی چلے بھی پیا اج بھی کھڑا ہے میرے کول تصویر بھی موجود ہے شوجہ آباد دے علاقے دے وچ روڈ دے اوتے مندر کھڑا ہے پرانا روڈ دے اوتے مندر نہیں ڈھایا روڈ اینج کر کے بنا دیتے اینج کر کے مندر ہوئے دوئے کھڑا کیوں جو ہندوؤں دی نشانی ہے ایک سارے تباہ ہو جانے حضور نے فرمایا قیامت والے دن اللہ مسجد آستے چالے گا اے دسے گی یا اللہ انہوں نے میرے نال تے پھر جنہوں نے انہوں نے ووٹ دیتے سہولت کاریاں کیتیاں انہوں نے اوتھے پہنچان دیاں کہ سمجھیت پہنچان دی سب نوں تے جان دے ہو سب نوں جان دے ہو سب بھی جان دے ہو سب نوں مارنا حضور نے فرمایا ایویں جو تسی کسی کافر نوں مارے حضور نے فرمایا سب نے کسی نوں ڈنگ لیا تو ایویں جو شہید ہو گئے سب جنت دا خوبصورت ترین جانور سی کی سی جنت دا خوبصورت 4 ٹنگاں سانے تھیں کیتا کی ہے حضرت آدم علیہ السلام جب جنت دے سامنے شیطان نوں تے اجازت نہیں سی جنت تے جان دی تے شیطان نے سارے دی منتاں کیتیاں کسی نے حامی نہیں بھری ایک سپ سی جنے حامی بھر لی کہ میں تینوں جنت وچ بڑھاواں صرف سپ نے سہولت کاری کیتی دروازہ ٹپان دی اگے کام ہوتا نہیں سی انہیں صرف جنت دے دروازے اندر لے گیا تے اللہ تعالیٰ نے سب دی نسل نوں بھی سزا دی تھی ٹنگاں بھی لے لیں ٹنگاں بھی لے لیں تے اس نے حضرت آدم علیہ السلام نبی دے گستاخ نوں پہنچایا جنت دے ذریعہ بنیا سہولت کار بنیا انہوں اندر پہنچانے انہیں ہو رہا کہ کوئی کام نہیں کیتا رب نے وہی نسل نوں سزا دیتی تے جڑے پھر انہاں ظالماں نوں اسمبلیاں پہنچانے پھر وہ نبی دی گستاخی کریں اوتھے تے آدم علیہ السلام نے جتھے امام الانبیاء ہیں نبیوں دے بھی امام ہیں پھر انہاں دی اوتھے بیٹھ کے گستاخی کرتے پھر انہاں دے عاشق ممتاز قادری نوں پھانسی تے چڑھانے پھر آسیہ مرونہ جڑی نبی دی گستاخ ہے انہوں چھڑ دین پھر گردوارے بنانے مندر بنانے مسجداں بنانے جنہاں نے انہاں دی سہولت کاری کی تھی دس انہاں نال کی بننا ہے کیا مطلب ہے یہ تے شکلیں اس وجہ تو نہیں بگڑتیاں کہ حضور موجود ہیں اللہ قرآن میں فرماتا ہے میرے حبیب آپ ان میں موجود ہیں تسی نے جو میں تاں کر کے انہوں تے عذاب نازل نہیں کرتا نہیں تے کرتوت پچھلے امتوں تو بھی ٹک گئے ہیں ماما نال زنا نہیں ہو رہے پاکستان میں بیٹیاں نال زنا نہیں ہو رہے 2 سالہ بچے نال زنا نہیں ہو رہے اے چھڈو یار اقرا نامی عورت آئی دنیا نیوز تے پہلے دارالامان دے وچ سرکاری ملازم سی کی سی سرکاری ملازم دارالامان جان دے ہو نا یتیم تے مسکین بچے پیچھے داخل کرائے جائیں جنہاں دے ماں پیو نہ ہوئے پھر حکومت دے حوالے کر دیں تسی پالو اور اقرا نامی عورت آگے ٹی وی دے بیٹھ کے انہیں کیا جناب پاکستان دے وزیر جتنے بھی وزیر ہیں نا پاکستان دے بڑے بڑے وزیر دارالامان دے وچوں یتیم دے مسکین بچیاں نوں لے جانے 13 14 سالہ 15 سالہ پھر انہاں نال زنا کر دیں جڑے وہ زنا کردے نے اودے طاقت ایسی انہاں نوں دتی ہے اسی ایم پی اے بنایا تے پھر وہ وزیر بنیا تے او جڑا انہیں زنا کیتا ہے شراب پیتے او دا گناہ ساڈے کھاتے وچ کی ہے امام حسین نوں یہی ہے کہ اسی میرے ہاتھ تے بیعت کر دے وہ ووٹ دے دے وہ مینوں آپ نے فرمایا نہیں سارا کنبا قربان کر دیں گے ظالم دے ہاتھ تے ہاتھ نہیں دے ہوے حسینی تے ظالم دے ہاتھ تے ہاتھ ہوے غوث پاک دا نام علی ہم غوث پاک دا مہینہ ہے نا حضور غوث اعظم دا حضور غوث ایتھے نا پیر صاحب نوں نظرانہ دینا نہیں پتہ ہے بھی اے چیئرمین حرام خور ہے اے حرام خوری کردا ہے ایسا سود خور ہے
اے ملک و قوم دے مال لٹ کے کھا رہے ہیں، اے ٹھیکیدار ہے، انہیں جڑے نا اے اتنے پیسے کروڑ روپیہ ملا دے 25 لاکھ لے کے 75 لاکھ کھا گیا ہے، اس 75 لاکھ کی جو لاکھ روپیہ ہے پیر صاحب نے نظرانہ دیتا ہے، پھر پیر صاحب کہیں یا اللہ اس کے مال میں اور برکت عطا فرما۔ این نہیں ہوتا ہوندے کہ نہیں ہوتا؟ غریبہ دا مال لٹ کے دسو پھر کہیں نسی غوث پاک دے، پھر وہ پیر صاحب کی کہنے یہ ہمارے پیر صاحب کا مقام غوث پاک سے بھی اوپر چلا گیا، یہ غوث پاک دے برابر ہو گیا، نعوذ باللہ من ذالک۔ میں کہ تو کتنے غوث پاک کتنے؟ حضور غوث اعظم نے بھی نظرانہ دیکھا ہے ایسی ایک بندہ، عباسی خاندان دا خلیفہ، کسی خلیفہ سی عباسی خاندان دا، آپ نے نظرانہ دین آیا اشرفیاں، سونے دے پہلے پیسے ہوندے سن، سونے دے سکے دین آیا تے آپ نے وہ دو میں تھیلیاں ایک ادھر رکھ لئی، دو میں لے کے تے پھر انہوں نے نچوڑ دیتا، جدو نچوڑیا تے پھر وچوں خون نکلا، جدو خون نکلا تے آپ نے فرمایا کہنے غوث پاک بڑی محبت والے تھے، ہم دیکھیں ہیں غوث پاک امن والے تھے، محبت والے تھے، صوفی تھے، وہ اندر بیٹھے تھے، انہوں نے صلاح الدین ایوبی تیار کیا تھا، وہ باہر تھا، اس لیے ہم اندر بیٹھے ہیں، ہمارے مرید آپ کے ساتھ ہیں۔ ایک نئی تعریف ہے آج کل مال، یعنی مولوی شدت پسند ہوتا ہے، صوفی محبت والا ہوتا ہے، یہ بھی ایک میں کہے اللہ نے قرآن مومن کی تعریف کی ہے، محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار، رب کہنے مومن کافراں واسطے شدت پسند ہے، تو کہنے امن والا ہے، رب کہے شدت پسند ہے کافراں واسطے، رحماء بینہم آپس ایک نرم ہے۔ تے آج اس چیز نو چھڑ کے کوئی نہیں غوث پاک میں کہ غوث پاک دی سیرت تو پڑھی نہیں، حضور غوث پاک دی سیرت پڑھتا تے گل نہ کرتا، جب انہیں نظرانہ دیتا تے خون نکلا تے آپ جلال فرمائے اوئے غریبہ نمال لٹ کے آگے سانو میرے غوث نو آگے نظرانے دینے، فرمایا میں نو اگر عباسی خاندان دا سی نا، فرمایا اگر میں نو حضور دے خاندان دا حیا نہ ہوندا نا، اے میں تیرا خون جڑا ہے نا، اے میں او تیرے محلات تک پہنچا دینا سی۔ حضور غوث اعظم جدو گل آئی حضور دی عزت تھی، غوث پاک نہیں آئے، کہنے نہیں غوث پاک نہیں آئے، وہ میدان میں نہیں نکلے تھے، میں کہ تو پڑھیا نہیں، جدو نبی دی عزت دی گل آئی نا، عیسائی نے آگے کیا ساڑھے نبی دی شان زیادہ ہے، توڑے نبی نالوں گل حضور دی عزت دی آئی نہ آئی، کیا انہیں کہا ساڑھے نبی مردہ زندہ کیتے، توڑے نبی مردہ زندہ ہی نہیں کیتے، تو غوث پاک نے کی فرمایا حضور ایک جائے کہ گل کر دیں، آپ نے فرمایا کوئی مناظرہ کر دیں، فرمایا گل ہون حضور دی عزت دی آ گئی ہے، ہون سانو میدان میں آنا پینا ہے، تے میدان میں جا گئے فرمایا ایسے عیسیٰ علیہ السلام دے بھی غلام ہیں، لیکن گل لیں جائے کہ ساڑھے آقا و مولا نشانہ براؤل برائیں، گل تو این نہ کر، فرمایا گل حضور دی عزت دی آ گئی ہے تے مردے زندہ کرنا، تے فرمایا میں نو دس کیڑا مردہ زندہ کرنا ہے، چل فرمایا میں نو دس، حضور دی عزت دی گل ہے کہ غوث پاک میدان ہے چاہے تو نہ ہمیں پھر کمی میں غوث پاک بنانا لگا، اس وجہ تو آج اس چیز تو باہر نکلو، رسول اللہ دی غلامی دی طرف واپس آو، حضور دے دین نو پڑھو، اپنے بچیاں نو قرآن دی تعلیم دسو، اپنے عقائد ٹھیک کرو، عقیدہ اپنا ٹھیک رکھو۔ بابا جی دا ایک بہت بڑا جملہ سی جڑا اپنے پلے میں بن کے رکھو ہے تے سارے نے بن کے رکھنا ہے۔ بابا جی فرماندے سن اس کائنات اس تو بڑا کوئی شکر نہیں، کوئی اس تو بڑا کوئی شکر ہے ہی نہیں کہ بندہ حضور دا غلام رہے تے پھر انہاں دا وفادار بھی رہے، حضور دا غلام پھر انہاں دا وفادار، قیامت اس تو بڑا کوئی شکر ہی نہیں ہے تے بندہ ہوئے حضور دا غلام، پھر صحابہ دی گستاخیاں کردا ہو، کلمہ حضور دا پڑھدا ہوئے، صحابہ نو بھونکدا ہوئے۔ فرمانے ایک شاعر نے گل کی کہندے جڑا حق نہیں مندا حیدر نو، جڑا حق نہیں مندا حیدر نو، ایمان یقین تے نہیں آیا، فرمایا مینوں دے ایمان تے یقین ہی نہیں ہے، او بے ایمان ہے، جڑا حق نہیں مندا حیدر نو، ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، جڑا منکر ہے راز عمر دا او بشر اجے دین تے نہیں آیا، جے صدیق دا سچ مشکوک ہے تو سچ زمین تے نہیں آیا۔ اس وجہ تو ساڑھے بابا جی سانو دس گئے ہیں اسی صحابہ دے بھی غلام ہاں تے اہل بیت دے بھی غلام ہاں۔ ہاں باقی کوئی دیکھو نا جڑے لوگ کہنے کہ وہ فلاں صحابہ کو بھونکتا ہے، ساڑھے سامنے کوئی گل کیوں نہیں کرتا؟ انہوں نے پتہ ہے انہوں نے لمحہ پا لینا ہے، ہاں انہوں نے پتہ ہے بھی انہوں نے عقیدہ ٹھیک ہے، انہوں نے بابا سمجھا کے گیا، انہوں نے بابا کہہ کے گیا گل بڑیاں دی آوے اتھے انہوں نے بچھا دینا ہے، انہوں نے پتہ ہے کہ تواڈے عقیدے گندے ہیں، تسی اپنے عقیدے پکے رکھو گے تو تواڈے سامنے کوئی گل نہیں کرے گا، اپنا عقیدہ نہیں رکھو گے تواڈے نال گل کردے ہوئے سوچے بھی یہ سامنے گل کیتی تے وچ اتھے بھی چا دینا، میں حضرت امیر معاویہ دے بارے گل کیتی نے اتھے بھی چا دینا، میں کسی صحابی دے بارے گل کیتی میں اتھے بھی چا دینا، اسی کسے نو بھی نہیں مندے، اسی اونوں مندے ہیں جڑا رسول اللہ دا غلام ہے، بس ہاں
جیڑا قیامت تک حضور دے غلاماں دا غلام ہے اسی انہوں من ایسی صحابہ نے بابا جی دس دے سی صحابہ نے بھی حضور دی وجہ تو منیا اہل بیت نے بھی حضور دی وجہ تو منیا تے اے وقت نہ پائی کرو کہ کوئی صحابہ علیحدہ چیز ہیں تے اہل بیت علیحدہ چیز ہیں اہل بیت میں ایک نسبت ہے حضور نال لیکن اہل بیت صحابہ بھی ہیں ہاں یہ نہیں ہے کہ اہل بیت کو کوئی ایک بکری شے ہے اہل بیت حضور نال نسبت ہے لیکن وہ صحابی بھی ہیں نال صحابی بھی ہیں اگر کسی صحابی دی حضور نے فرما دی کہ صحابی کا نجوم سارے صحابہ میرے ستارے دی مانند ہیں اس بات کوئی گل ہے کیسے اعلیٰ حضرت بریلوی نے خود لکھے فتاوی رضویہ کہ جیرا حضرت امیر معاویہ دے بارے گل کرے وہ جہنمی کتے ہیں جو ہے کتا ہے جیڑا حضرت امیر معاویہ دے بارے گل کرے فرمایا وہ جہنمی کتے ہیں جو ہے کتا ہے جیڑا حضرت امیر معاویہ دے بارے اس وجہ تو میں بس ایک گل تم سنا دے میں گل لمبی نہ ہو جاوے ایک امام عبد الرحمن او فرمان میں عمرہ کرن واسطے گیا عمرہ کرن فرمان میں اوتھے ایک بندے نوں ویکھیا کہ وہ ایک دن او دے نال میں رہیا 2 دن رہیا 3 دن انہوں میں ویکھیا بڑا او پانی نہیں پیتا سی کی نہیں کرتا سی پانی نہیں پیتا سی انہوں پیاس نہیں لگتی سی کہنے میں 3 دن 4 دن 5 6 7ویں دن جا کے انہیں زمزم دا پانی پیتا کہنے میں پریشان ہوئی یار میں اس بندے نے پھاڑ لیا میں تو تین پیاس نہیں لگتی انہیں کہا لگتی نہیں ہے پیاس برکت لے زمزم پی لینا لیکن کیوں نہیں لگتی پیاس انہیں کہا میں گل تانوں دسنا انہیں بٹھا لیا انہیں کہا میں گل تانوں اس سمجھاواں میں پہلے جڑا ہے نا صحابہ دا بہت کرتا تے صرف علی علی کردا سی کی کردا سی بندہ کرے علی علی تے من دانے بھی نہ چکے جاویں مولا علی تے خیبر دا دروازہ 1600 من دا کھبے ہاتھ چا لیا تے علی دے منن والے اللہ دی قسم لبیک کرن جنہاں نے پورے بڑے بڑے مٹی دے بھرے ہوئے کنٹینر چکے ہمارے حاضری تے سارے راہ پاور لگی نا یا رسول اللہ یا رسول اللہ بالٹی بھی پانی دیو گے نا کہتے ہیں امی امی مجھے بالٹی تو گھر کو پانی واش روم میں رکھ دیو پھر میرے کلو اور تیرے کلو بالٹی چکی نہیں جاتی تھی علی علی کرتے ہیں علی دے منن والے لبیک والے ہیں الحمدللہ اے نعرے حیدری دی پاور نال سارے کنٹینر تے مٹیاں نال بھرے ہوئے تے پانیاں نال بھرے ہوئے سارے ادھر کر دیتے ساڑی تے پاور ہی کچھ نہیں سی ساڑے اندر کچھ ہی نہیں سی والا ہو کبریاء فی السماوات والارض کبریائی زمین و آسمان وچ میرے رب دی ہے سپر پاور میرا رب ہے اسی کسے بھی سپر پاور نہیں مندے اسی رب نوں مندے او دی مدد ساڈے نال سی او دے حبیب دی مدد ساڈے نال سی صحابہ دی مدد ساڈے نال سی غوث پاک دی مدد ساڈے نال سی حضور داتا علی حویری دی نگاہ ساڈے نال سی جڑے ایم او کالج سن انہاں نوں پتہ ہے اگوں داتا صاحب وچ پیچھے ہے تے پیچھے نکل مجاہدین دکھے آ نکلو تے کتے کھلو گئے ہو اے نہیں ہے تے اس وجہ تو اسی او جے سانو کہندے میں علی علی کردا سی کی کردا سی علی علی بس اس ویلا کوئی گل نہیں میں صحابہ دا گستاخ حضرت امیر معاویہ دا گستاخ میں سیدنا صدیق اکبر دا بغض رکھنا ہوں عثمان بھی بس پہلا نمبر علی دا کہن پتہ نہیں میری کوئی اللہ نوں نیکی پسند آئی سی انہیں ہدایت دینی سی کہن ایک ایویں اکھ لگی حرم دے وچ میں تے سو گیا میں ویکھو قیامت منظر برپا ہے قیامت کہن ساری دنیا نوں ویکھیا زباناں کٹ کے کوئی پیاس دی وجہ تو زباناں نکلی ہوئیاں پانی نہیں مل رہا کہن میری بھی زبان نکلی میں پریشان ہوں کی کریے کہن ٹردیاں پہنچا دے ہوگے ویکھیا حوض کوثر انہیں تخت نشین میرے آقا مولا کہن ایک نکر دے سیدنا صدیق اکبر دوسری نکر دے عمر فاروق تیسرے دے عثمان غنی چوتھی دے مولا علی کہن میں ویکھیا میں آکھیا میں انہاں نوں تے نہیں من میں علی علی کرن والا میں جانا علی کول انہاں کوں پانی پینا کہن جدوں میں گیا مولا علی کول تے مولا علی نے اپنے رٹھ انور تھے لینے کہے تو صدیق نال بہت رکھدے نے میرے نال آ گئی میرے کول آ گئی میرے کول پانی پینا آ گئے میرے کول پانی پینا آ گئے میرے تے پیروں تو میں تے پریشان جنہاں دا ساری زندگی نہ لیا
جنہاں دے گن گئے جنہاں نعرے لائے آج وہ کام ہی نہ آئے کہنے ہن میں پریشان ہوں کی کراں کہنے میں پھر حضرت عثمان کو گیا انہوں نے آ کے جناب مہربانی فرما دے تسی پلا دے وہ میں تھوڑے نال اگر میں جن علی نے دھتکار دیا عثمان بھی نہیں پلا سکتا کہنے حضرت عمر فاروق کو گیا انہوں نے کہا جن علی سے عثمان دھتکار دیتا عمر کون کہتے سیدنا سے انہوں نے کہا جن میرے یار نے دھتکار دیتا صدیق کے تو پلائے گا کہنے حضور دی بار گائٹ بول گیا حضور معافی حضور نے فرمایا جتن جن نے میرے جنوں میرے یاروں دھتکار دیتا او میں انہوں کینوں اپنا مانگا کہنے ہن پریشان کی کراں اس تو علاوہ تے داری کوئی نہیں نا کہنے میں حضور دے پیریں پہ گیا میں کہ حضور عقیدہ ٹھیک کر لواں معافی ہے حضور عقیدہ ٹھیک کر لواں میں تھوڑے سارے صحابہ نال یاراں نال پیار کراں انہاں دے اگے سر جھکاواں حضور معافی ہے حضور نے فرمایا ہاں پیار میرے صحابہ نال پیار کر میں معاف کر دیتا کہنے میں معافی منگی اپنا عقیدہ ٹھیک کیتا حضور دے گے میں حضور نے خود میں پھر پانی پلایا ہمارے پھر صدیق کو بھیجا میں نے سیدنا صدیق اکبر اپنے ہتھاں نال پھر انہوں نے بھیجا عثمان غنی کو انہوں نے بھیجا عمر فاروق کو انہوں نے بھیجا عثمان پھر کہنے مولا علی کو گیا تو مولا علی فرمایا ہاں ہن دس فرمایا جنہ میرے یاراں نال تے صحابہ نال کوئی بغض رکھدا ہے علی انہوں نہیں اپنائے گا اے کوئی نہ سمجھے کہ قیامت والے دن علی کو جائے گا علی بھی اودے کم آن گے جڑے صحابہ نال پیار کردا ہوئے گا اسلام کی عظمت کے ستارے ہیں صحابہ توحید کی شوکت کے مینارے ہیں صحابہ کیا خوب تعلق ہے انہیں شاہ عرب سے ہیں چاند محمد تو ستارے ہیں صحابہ اسی ہر صحابی دے اسی وہ دے وڈیاں ذات ہیں ساڑھے بابا جی نے دے گالی مکا دیتی حضور کی ذات تے پھر برا البرا بابا جی فرماندے سن ہوئے امت اگر صحابہ تے اہل بیت دے پیشاب تک رہندی اتے جاندی نہ انہوں دی ذات تے گل ہی نہ کردا اسی اس تے گئے ہاں گلاں کتنی تیاری ہوئی دیکھنا آج اٹھو بس آخری گل میں مکا دیواں حضور نے فرمایا جنت میں کتنے صفحہ میری امتی نہیں ہوں گیاں انہاں اسی صفحے کون کون کھڑے ہوں گے منافق کھڑے ہوں گے کافر غدار دین دشمن ممتاز قادم پھانسی دینے والے چلو ایتھے شعر سنا دینا میں اپنی گل کردا ہی نہیں کوئی گل وہ کہنے بروز حشر شفاعت کریں گے چن چن کر بروز حشر شفاعت کریں گے چن چن کر ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں ہر ایک لبیک والے کا چہرہ بھی حضور جانتے ہیں ہر ایک پی ٹی آئی والے کا چہرہ بھی حضور جانتے ہیں ہر ایک مخبر کا چہرہ بھی حضور جانتے ہیں ہر ایک غدار کا چہرہ بھی حضور جانتے ہیں ہاں ہر بندے نے حضور جانتے ہیں قیامت والے دن حضور نے چن چن کے حضور نے آؤ بھائی گناہگار تسی میرے واسطے تکلیفاں چاہیے سن حضور نے فرمایا جڑا اللہ واسطے تکلیفاں چاہندا ہے جڑا بھی زخم کھاندا ہے اللہ فرمایا حضور فرمانے انہوں زخم لگتا ہے کہ ان دے زخمان خود رب ویکھدا ہے خود رب ویکھدا ہے ان دے زخمان حضور فرمانے اپنی شان دے مطابق حضور نے فرمایا قیامت والے دن جدوں آئے گا نا جدوں بھی بس دو گلاں میں سنا دیواں جڑے لوگ گلاں کرتے نا لبیک والے ہوتے سن لو میں حضور نے فرمایا جڑا اسلام واسطے رستے دین دے واسطے رستے نکلدا ہے پھر انہوں زخم آندا ہے اللہ بھی انہوں ویکھدا ہے قیامت والے دن جدوں آئے گا تے او دے زخم اوویں ہی ہون گے تورو تازہ حضور فرمانے رنگ تے خون دا جڑا ہوئے گا او زخماں دا ہوئے گا لال لیکن خوشبو کستوری نالوں زیادہ ہوئے گی اسی تے زخماں تے جڑے لبیک والے نے کھادے اے تے زخماں ہوتے جڑے ہیں کستوری دی خوشبو لے کے جا رہے ہوں گے تے جڑے زخم پہنچان والے سن او کیڑی بو لے کے جا رہے ہوں گے اے سوچنا تسی ہے تے آخری حدیث حضور نے فرمایا مسلم شریف دی حدیث ہے حضور نے فرمایا جڑے مجاہد دین واسطے نکلدے ہیں میدان وچ کتے دین واسطے کتے نکلدے ہیں مسلم شریف دی حدیث ہے حضور نے فرمایا پیچھے پھر اس مجاہد دی اس نکلنے والے دی دین واسطے پیچھے ان دی اماں بھی ہے او دی بہن بھی ہے او دی بیٹی بھی ہے او دی بیوی بھی ہے حضور نے فرمایا او تے ہے میدان وچ پیچھے تے کوئی نہ رہیا نا او پیچھے دا گھر کلا حضور نے فرمایا جڑے پھر پیچھے رہ گئے نا مرد او پھر انہاں مجاہدین دیاں ماواں دی عزت ایویں کرن جویں اپنی ماں دی عزت کرن مطلب جویں اپنی ماں بیٹی بہن بیوی دی عزت دی حفاظت کر دین انہاں پیچھے رہن والے تے لازم ہے کہ انہاں دی عزت دی حفاظت کرے مطلب پولیس دا ڈالا آوے تے لوگ کہنا ویکھنا گلاں کردے سی گھر چا کے کہہ رہے حضور نے فرمایا پیچھے رہ اگے سنو حضور نے فرمایا پیچھے پھر رہندا ہے پھر کردا ہے خیانت حفاظت نہیں کرتا
انہوں نے پوچھتا نہیں انہوں نے ظلم ہونے انہوں نے گھر بڑھ جانے ماما بہنوں نال بدتمیزیاں کر دیں چادر چار دیوارے تے تقدس پامال کر دیں حضور نے فرمایا پیچھے پھر تماشے دیکھدا ہے خیانت کردا ہے حفاظت نہیں کرتا حضور فرمانے قیامت والے دن اللہ تبارک و تعالی مجاہد نو کھڑا کرے گا ہاں بھئی اج کھلو پھر کہے گا اے پیچھے سی ایندے جڑے جڑے پیچھے ویکھدے سن حضور فرمانے پھر رب انہاں نوں بھی کھڑا کرے گا اور رب کہے گا انہاں دے اعمال وچ جیڑی بھی تو نیکی لینا چاہندا ہے لے لے جیڑی بھی نیکی لینا چاہندا ہے تو حضور نے فرمایا صحابہ دسو کوئی ایک نیکی بھی چھڈے گا پیچھے ساری نیکیاں لے لے گا اے تے جڑے لبیک والے نکلن نا پیچھے ویکھدے تماشے ہاں بڑیاں گلاں کردا سی ہن گیا ٹنگا اے بڑیاں گلاں ہن تماشے دے لگ رہے ہیں پتر کوئی نہیں اسی پھر آئے بیٹھے ہیں ہاں تماشے تے مک گئے اسی تے پھر آئے بیٹھے ہیں تماشے تے گئے مک لیکن ایک تماشا تیرا قیامت والے دن لگنا ہے تو لوگ کے ویکھدے ہیں کر کے اسی این کر کے ویکھاں گے ہاں پتر 10 جہنم جانیا تیرا تماشا کہنے ناز مزہ آیا اس وجہ تو شفیع و حاکم و مختار مان ان کو دنیا میں شفیع و حاکم و مختار مان ان کو دنیا میں قیامت میں یہ سب کچھ دیکھ کر مانا تو پھر کیا مانا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا آج واپس آؤ تحریک لبیک یا رسول اللہ ساتھ دے دینا کہ نہیں دینا کوئی ساری کم کرنا ہے پھر اس جلسہ تے یہ نہیں منظم طریقے میں تنظیم سازی کرنی ہے وہ تسی اعلان کرنا ہے جیڑا مرکزی دفتر ہے وہ اعلان تسی کرنا ہے اس وجہ تحریک کا کام کرنا ہے تنظیم سازی کرنی ہر گلی وارڈ یوسی باڑیاں بڑھانی تے جڑے لبیک دا نعرہ لاندے ہو نا تے جی نہیں ہم پیچھے رہ کر کام کریں گے تسی اگے آؤ تسی نہیں کرنا تے پھر کی نہیں کرنا بجن نعرہ لاندے یہ لبیک بڑی لجپال ہے یہ بڑی لجپال تحریک ہے جدو ایک باری لبیک آ جاؤں نا واپس جان کا رستہ اس کا کوئی نہیں ہے جنہا لسٹ میں جنا آ گیا ہے نا ہمیں 1000 باری بھی لکھ کے دیا میں ڈالا پھر بھی آنا ہی آنا ہے اس وجہ تم یہ کام کرو ساڑھا ایک نوجوان محمد احمد معصومی شہید ہو گیا وہ دے گھر اس دفعہ پہنچ گئے اس دفعہ وہ 2018 شہید ہوئے دروازہ کھٹا کہ احمد معصومی نے بھیجو میں کہا وہ نہیں ہے شہید ہو گیا نہیں جھوٹ بول رہے باہر کٹو انہوں میں کہا باقی شہید اور نہیں باہر میں کہا باقی چلو لے چلو قبر دے ساڑی لبیک ایڈی لجپال ہے قبر تک نہیں چھڑ دی تو اس وجہ تو تسی بھی نہ چھڑو کہ قبر تک مورا لگا کے آوے نہیں ہے باقی لبیک ہے تو اے نور لگ گئی دے پھر انشاءاللہ آگے بھی حضور دے صدقے حضور دے نالین دے صدقے وڈیاں دے صدقے رب کرم فرمائی دے گا اور آخر تسی نعرہ لانا ہے کم کرنا ہے کام کرنا ہے اللہ نہیں کرنی ہے کام کرنا ہے بہت ہو گیا تسی ان کی طرح ان کی طرح ہر گلی کوچے تحریک لبیک کا کام کرنا ہے اور آخر تسی نعرہ لانا ہے مسجد ہلانی ہے نہیں تو میں نہیں لانا میں نعرہ لوا رہے ہیں سارے نعرے لانے ہیں ہاں اسی صحابہ دے بھی نعرہ لانا ہے اسی سارے دا مولا علی دے بھی لانا ہے سارے دے غلام نعرہ تکبیر نہیں زوردار لاؤ مسجد تے ہلے اے تے حالی ایتھے سٹیج نہیں ہلا او جڑے مخبر ہے بیٹھے او نہیں ہلے تسی مسجد نہ کی ہلانا انہاں نے تے ہلاؤ لبیک دا نعرہ ہے لاؤ سارے نوجوان سن پولیس والے سامنے جا کر لبیک وہ ناساں دے سامنے یہ کی چے آ گئی اے اپنے پاپا نے کی لبیک یا رسول اللہ دی اے زوردار نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد سب نبی جان حق تو لوتے بابا جی فرماتے تھے ہیں دلاؤ کو خون ٹپکے من سبا نبی جان من سبا نبی جان من سبا نبی جان لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک